او جی، ایہہ پنجابی نظم اے اور ایہدا جیہڑا وے نا سبب تخلیق، جی، اوہ اویس گھمن سیالکوٹی۔ واہ۔ کیونکہ میں ایہناں دی پنجابی توں انسپائر ہو کے تے میں ایہہ غزلاں یا نظماں جیہڑیاں نیں پنجابی دیاں لکھیاں نیں، ورنہ میں زیادہ اردو لکھنا ہوندا واں۔ سلامت۔ تو میں جناب تہاڈی سماعتاں نذر کرنا واں کہ قلم کلا ہو نہیں سکدا، قلم کلا ہو نہیں سکدا، بندہ اللہ ہو نہیں سکدا۔ ملاں مینوں جھلا کہندا، کہ ملاں جھلا ہو نہیں سکدا؟ واہ جی واہ، واہ جی واہ، واہ جی واہ، واہ جی واہ۔ قلم کلا ہو نہیں سکدا، بندہ اللہ ہو نہیں سکدا۔ ملاں مینوں جھلا کہندا، کہ ملاں جھلا ہو نہیں سکدا۔ بہہ کے گرجے مندر اندر اللہ اللہ ہو نہیں سکدا۔ واہ جی واہ، واہ جی واہ۔ بہہ کے گرجے مندر اندر اللہ اللہ ہو نہیں سکدا۔ تے پیار چ میں تے ہاں کر بیٹھا، پیار چ میں تے ہاں کر بیٹھا، میں نکلا ہو نہیں سکدا۔ پیار چ میں تے ہاں کر بیٹھا، میں نکلا ہو نہیں سکدا۔ تے اتلا اتلا ای رہندا وے، ٹکن تھلا ہو نہیں سکدا۔ تے جے میں اودھر نہ جاواں، اوہ بھاری پلا ہو نہیں سکدا۔ تے ظلم تیرے نوں ظلم نہ آکھاں، ولہ ولہ ہو نہیں سکدا۔ جیو، جیو، کیا بات یار، کیا بات۔ ظلم تیرے نوں ظلم نہ آکھاں، ولہ ولہ ہو نہیں سکدا۔ تے سدھی سادی گل کریساں، لیل بللا ہو نہیں سکدا۔ تے جے زنانی ٹھیک ہووے تے بندہ دلہ ہو نہیں سکدا۔ کیا بات سر، کیا بات، کیا بات، کیا کہنے، کیا بات۔ اتلا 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 ای رہندا وے، ٹکن تھلا ہو نہیں سکدا۔ جے میں اودھر نہ جاواں، اوہ بھاری پلا۔ بھاری پلا ہو نہیں سکدا۔ ظلم تیرے نوں ظلم نہ آکھاں، ولہ ولہ ہو نہیں سکدا۔ جے زنانی ٹھیک ہووے تے بندہ دلہ ہو نہیں سکدا۔ کیا کہنے جی سر، کیا بات، کیا بات، کیا بات۔ بندہ دلہ ہو نہیں۔ پنجابی ادب دے وچ پنجابی دی اک ہور شعر سناویا ضرور۔ ماشاءاللہ، کیا کہنے جی۔ جناب، اوہی جیہڑی اے نا، اوہ پیلی نہیں وگدی جیہڑی نا، اوہ۔ جی، جی، ہاں، بالکل۔ سکی فیر وی وگ جاندی اے۔ ہاں، مینوں تھوڑا نا لبھنا پیندا نا اصل دے وچ۔ جی، بسم اللہ۔ پیلی وگدی وے۔ گھمن صاحب وی بس اس بار گھمن صاحب نے۔ جی۔ ایہہ نہ سنا دیواں، تیرے رخسار دا تل۔ جی، ضرور، ضرور۔ جی، چند اشعار نیں۔ تیرے رخسار دا تل اے، تیرے رخسار دا تل اے، بڑا خاموش قاتل اے۔ واہ۔ تیرے رخسار دا تل اے، بڑا خاموش قاتل اے۔ محبت ٹھیک وے تیری، طریقہ کار باطل اے۔ طریقہ کار باطل۔ واہ۔ محبت ٹھیک وے تیری، طریقہ کار باطل اے، تے ٹھوکر ویکھ کے ماریں کسے مجبور دا دل اے۔ واہ۔ صرف مجنوں سکالر اے تے سارا شہر پاگل اے۔ سارا شہر پاگل اے۔ صرف مجنوں سکالر اے تے سارا شہر تے سارا شہر پاگل اے۔ تیرا چہرہ کتابی اے، نصاباں وچ وی شامل اے۔ یو، کیا بات یار۔ تیرا چہرہ کتابی اے، نصاباں وچ وی شامل اے۔ یار، اک تے گھڑی مڑی جیہڑے نا اگے، اوہ پتہ نہیں کدھر کدھر غائب ہو جاندے نیں۔ واہ۔ چلو جی، ایہہ اوہ سی کہ دھکھدی دھکھدی جگ جاندی اے۔ جیو، کیا بات۔ دھکھدی دھکھدی جگ جاندی اے، بجھدی اگ وی لگ جاندی اے، گلی پیلی اوکھی وگدی، سکی فیر وی وگ جاندی اے۔ واہ، واہ۔ دھکھدی دھکھدی جگ جاندی اے، بجھدی اگ وی لگ جاندی اے، گلی پیلی اوکھی وگدی، سکی فیر وی وگ جاندی اے۔ او پیار چ تیرا کجھ نہیں جاندا، میری تشا رگ جاندی اے۔ کیا بات، کیا۔ پیار چ تیرا کجھ نہیں جانا، میری تشا رگ جاندی اے۔ تینوں لکھاں پوش پوشاکاں میرے سر توں پگ جاندی اے۔ کیا بات جی، کیا کہنے، کیا کہنے۔ تینوں لکھاں پوش پوشاکاں میرے سر توں پگ جاندی اے۔ تے جدھر چلن تیز ہواواں، اودھر چھیتی اگ جاندی اے۔ واہ۔ تے کالی رات اداس ہووے تے، واہ۔ کالی رات اداس ہووے تے سینے میرے لگ جاندی اے۔ کالی رات اداس ہووے تے سینے میرے لگ جاندی اے۔ اچی لمی اک فقیرن مینوں روز ای ٹھگ جاندی اے۔ اچی لمی اک فقیرن مینوں روز ای ٹھگ جاندی اے۔ ہاں جی، دھکھدی دھکھدی جگ جاندی اے، بجھدی اگ وی لگ جاندی اے، گلی پیلی اوکھی وگدی، سکی فیر وی وگ جاندی اے۔ پیار چ تیرا کجھ نہیں جانا، میری تشا رگ جاندی اے، تینوں لکھاں پوش پوشاکاں میرے سر توں پگ جاندی اے۔ جیو، کیا کہنے، کیا کہنے۔ تینوں لکھاں پوش پوشاکاں میرے سر توں پگ جاندی اے۔